وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين کیوں مڑ مڑ دونائیں ہتھانوں کدی من اپنا بھی دولیا کر ایویں بوتے ہاسے چنگے نہیں کدی کلیاں بے کے بھی رو لیا کر حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون انہ علیم بذات الصدور او ذات جنہیں توانو تے منو پیدا فرمایا درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام بزرگوں پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا جتنا شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پرفتن دور اندر اللہ نے اپنے گھر مہمان بلایا ہے اللہ تھاڑا سب دا بیٹھنا قبول فرمائے رمضان المبارک دا یہ آخری خطبہ جو میں اور اللہ اس بات نو باخوبی جاندہ ہے انہو علیم بذات الصدور اے جڑے دلان دے راز ہوندے نے انہاں نو جانن والی ذات صرف پروردگار دی ہے رمضان جا رہے ہے تے جڑا مومن بندہ ہے وہ پریشان نظر آ رہے ہے رمضان دی جدائی اندر اور اللہ دی قسم دن رات دا جاگنا اور دن دا سیام روزہ رکھنا اس طرح جس طرح کوئی زندگی دے اندروں بڑا کوئی نقصان ہون لگا ہے زندگی دے اندروں رمضان دا جانا افطاریاں سہریاں قیام محبتاں اے اللہ پاک دی ایک رحمت سی ساڈے تے اسی میں دعا کرنا اللہ ساڈے دن دے سیام رات دے قیام اپنے دربار اندر قبول و منظور فرمائے اور دعا کرو اللہ جو اسی رمضان اندر نیکیاں کیتیاں نے ایک منٹ ایک پل جو اللہ نو یاد کیتا ہے ادھے بدلے اندر اللہ سانو جہنم تو آزاد فرمائے نبی علیہ السلام دا فرمان ہے کہ جدو افطاری دا ویلا ہوندہ ہے نا اللہ پاک بڑیا لوگاں نو جہنم تو آزاد کردہ ہے آج
میں دعا کرنا جمعے دیاں بابرکت کریاں نے اللہ اج افطاری تو پہلا ہی سانو ساریاں نو جہنم تو جنہاں نو آزاد کرنا ہے اللہ سانو بھی انہاں دے اندر شامل فرمائے۔ حضرات اللہ پاک نے قرآن اندر اسے بات دا ذکر فرمایا ہے۔ اللہ پاک نے فرمایا جڑا بندہ روزے رکھ دے میں بدلے اندر انہوں جنت دینا، تے جنت کتنی خوبصورت ہے، بندہ دنیا تے اندازہ نہیں لا سکدا۔ کوئی بندہ ایسا دنیا تے اعلان کر دے نا کہ تو فلاں کام کر تے میں 5 مرلے دا پلاٹ تینوں دیواں گا، او دے اندر اللہ ناراض ہوندا ہو جائے اسی او کام کر کے ہی چھڈاں گے تے اللہ پاک فرماندے نے تو نماز پڑھ کے آ، زکوٰۃ ادا کر کے آ، حج کر جے اللہ نے توفیق دیتی ہے، عمرہ کر، صلہ رحمی کر، ماں باپ دا ادب کر، قرآن پر، روزے رکھ، قیام کر۔ فرمایا یہ سارے کام کر کے تو آ تے اسی تینوں اپنی جنت دا مہمان بناواں گے۔ اور جنت نہیں، فرمایا اللہ جنت بھی دے گا تے جنت الفردوس عطا فرما دے گا۔ حضرات سانو یقین ہی نہیں اس بات دے کہ اللہ پاک نے جنت دینی ہے۔ جنت اج دے جمعے دے اندر میں تو انہوں ایسیاں حدیثاں سنانیاں نے انشاءاللہ الرحمن، ساڈا دل کرے گا کہ اللہ سانو بھی اے جنت عطا فرما دے وے۔ بڑی محبت نال اللہ پاک دا قرآن سماعت فرمانا میری دعائے۔ اللہ میں جو کچھ بیان کراں میرے سمیت اللہ سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ اے بالالوداعی جمعہ اللہ ساڑھے سارے اندے غلامانوں میں معاف فرمائے۔ اللہ جتنے احباب جتو جتو آ کے بیٹھے نے اللہ سب دا بیٹھنا قبول فرمائے۔ بڑی محبت نال اللہ دے قرآن والغور کرنا درا۔ عزیزان من آ میرے مسلمان میرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک نے قلب اطہر تے قرآن نازل فرمایا، آکھیا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ۔ فرمایا ایمان والے توجہ مسلمانہ واسطے اور ایمان والیاں واسطے ایک قرآن دا ترجمہ تے آیات سنیاں جے۔ فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ۔ فرمایا دوڑ لا دے جلدی کرو، دوڑ لا دیو اِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ۔ فرمایا جلدی آؤ تے اللہ پاک دے کولو مغفرت طلب کر لو، جلدی آؤ تے اللہ پاک دے کولو اپنے گناہاں دی بخشش طلب کر لو۔ اللہ سونیا اسی جلدی کریے تے بادشاہ سانو بدلے اندر کی ملے گا۔ فرمایا وَجَنَّتٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ فرمایا تسی آؤ گے نا میرے کولو معافی منگو گے، رات آ جا، دن آ جا، دوپہر آ جاؤ، میرے کولو معافی منگے گا، میں جنت دیواں گا تے میں متقین لوگاں واسطے جنت بنائیے۔ اللہ نے ایتھے ایک ترجمہ کیتا ہے سنیا جے وَجَنَّتٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ۔ فرمایا جنت انی وسیع جویں دنیا تو آسمان دا وایا ہے۔ فرمایا میں تواڈے واسطے تیار کیتی ہے۔ حضرات اج میرا دل کردا اج دے جمعے اندر میں تانوں قرآن دیاں آیات سناواں تے جڑا مومن ہوئے گا او قرآن سن کے لہلہا جائے گا۔ اگلا مقام سنیا جی، فرمایا سابقو وسابقو الی مغفرۃ من ربکم۔ اللہ نے پچھلے مقام تے سارے او بولیا، اے دا مطلب جلدی کرو، وسابقو دا بھی مطلب جلدی کرو نا۔ فرمایا وسابقو الی مغفرۃ
من ربکم، اے مغفرت طلب کرو اپنے رب کولو، وجنت عرضها كعرض السماء والارض اعدت للذین آمنوا باللہ ورسولہ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ فرمایا جلدی کرو، اللہ پاک دے کولو معافی منگو، اللہ جنت دے گا جدی چڑائی لمبائی بہت زیادہ ایمان والیاں واسطے تیار کی تھی گئی ہے۔ اے تیسرا مقام رب دے قرآن دا سنیا جے، فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرۃ واجرا عظیما۔ اللہ فرمان دینے فرمایا سنیا دے ترجمہ مسلمان مرد عورتاں واسطے حکم اللہ دا، فرمایا بے شک مسلمان مرد تے عورتاں، مومن مرد تے مومن عورتاں، والقانتین والقانتات فرما بردار مرد تے فرما بردار عورتاں، والصادقین والصادقات سچ بولن والے مرد تے عورتاں، والصابرین والصابرات فرمایا صبر کرنے والے مرد تے صبر کرنے والیاں عورتاں، والخاشعین والخاشعات فرمایا رب کائنات کولوں ڈرنے والے مرد تے عورتاں، فرمایا والمتصدقین والمتصدقات فرمایا صدقہ کرنے والے مرد تے عورتاں، آگے فرمایا والصائمین والصائمات روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں، والحافظین فروجہم والحافظات اپنے جسمان دا خیال رکھن والے مرد تے عورتاں، فرمایا والذاکرین اللہ کثیرا والذاکرات فرمایا اللہ دا بہت ذکر کرنے والے مرد تے عورتاں، فرمایا اعد اللہ لہم مغفرۃ واجرا عظیما فرمایا مغفرت طلب کرو تے اللہ تانوں اجر عظیم مطلب جنت دا مہمان بنا دے گا۔ اللہ دے کولوں مغفرت طلب کرو، میرے ابیرا اللہ دے قرآن دا اے چوتھا مقام سنیا دے فرمایا والسابقون السابقون اولئک هم المقربون فی جنات النعیم فرمایا سبقت لجان والے مرد عورتاں جڑیاں نے اے اللہ دے مقرر کردہ لوگ نے قیامت نو اللہ دے قریب ہونگے۔ حضرات توجہ کرنا بڑی محبت نال سنیا دے درا میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنیا دے اے پہلی حدیث سننا محبت نال اللہ دے پاک پیغمبر فرمان دینے اللہ قیامت دا دن ہوئے گا ایک بندے نو اپنے دربار اندر بلاونگے تے اللہ کہنگے میرے بندیا دنیا تے بڑا تو سخی ریا میں دنیا تے تینوں میں دنیا دا عیش و
آرام دیتا سی نا دنیا تے میں تینو ہر چیز دیتی سی نا فرمایا اللہ کدی دکھ نہیں آیا فرمایا انو میری جہنم دکھا کے لے آؤ نا اے جہنم ویندا تے اللہ دے سامنے آ کے آندا اللہ میں دنیا دے سارے سکھ بھول گیا ماں جہنم اتنی سخت تے ایک بندہ اللہ دے دربار اندر آئے گا اللہ فرمان گے فرمایا دنیا تے دکھاں دے اندر رہے ہاں اللہ کوئی تکلیف ایسی نہیں جڑی میں دنیا تے اللہ نہیں ویکھی فرمایا جاؤ انہوں میری جہنم جنت دکھا کے لے آؤ نا تے انہوں اللہ دے فرشتے لے کے جان گے اور جدوں بندہ جنت ویکھے گا تے کہے گا اللہ سونیا میں دنیا تے سارے دکھ گیا تیری جنت ایڈی سونی ہے حضرات جو کرنا درا اے جنت بنان والا اللہ ہے اے جہنم بنان والا اللہ ہے انسان بنان والا اللہ ہے اے سواری دنیا دی تخلیق کرنا والی اگر ذات تے اور رب العالمین دی ذات اور جی میں رب آپ سونے اللہ نے سا جنت بھی مومنہ واسطے سونی بنائیے اے ہون ذرا سارے اپنا اپنا حصہ پا کے بولے آجے اے دسو سارے جاگنو بنان والا کونے تو سا کہنا ہے اللہ دسو سارے جاگنو بنان والا کونے اے دسو سارے جاگنو بنان والا کونے دسو سارے جاگنو اے وکھو وکھ صورتا سجاؤن والا کونے دسو سارے جاگنو اللہ میرے پائی دی محبت قبول فرمائے بیس بند کر دیو ٹریبل کھولو آواز بری کرو اے دسو سارے جاگنو بنان والا کونے وکھو وکھ صورتا سجان والا کونے دسو سارے جاگنو بنان والا کونے او مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے اولاد زکریا منگے ہو کے چٹے وال نے اولاد زکریا منگے ہو کے چٹے وال نے 12 پتر یعقوب نو عطان والا کونے اور دسو سارے جگ نو بنان والا کونے اللہ پاک دی ذات میں جب تک زندہ رواں گا اللہ پاک دا تعارف ہوندا رہے گا اللہ دی ذات رحیم ہے اللہ پاک دی ذات کریم ہے اللہ پاک نے دنیا دا سارا نظام بنایا ہے تے بڑے بڑے متکبر لوگاں واسطے پیغام دیتا ہے فرمایا تسی انے کامیاب ہو جنہ درباراں والیاں نو تسی پکار دیو اے مکھی دا ایک پڑ بھی بنان دے قابل نہیں نہ بنا سکدے نے اساں تے ساری زندگی اللہ تیرے در تو علاوہ کسے وال ویکھیا بھی کوئی نہیں اللہ جمعے دے اندر ایسی کڑی ہوندی ہے تسی گناہاں نو معاف کر دیو اللہ ساڈی التجا وے سانو جہنم تو آزاد کر دیو اللہ ساڈیاں نیکیاں اپنے دربار اندر قبول کر لو سنیاں دے جملہ اہل توحید بندے دا دل تھر جائے گا جملہ سن کے اے دسو سارے جگ نو بنان والا کونے وکھو وکھ صورتا سجان والا کونے دسو سارے جگ نو اے خوب وچ سٹھن پائی یوسف پیارے نو مڑ کے نہ ویکھن پیچھے ابے بچارے نو خوب وچ سٹھن پائی یوسف پیارے نو مڑ کے
نہ ویکھن پیچھے روندے ابے بچارے نو یوسف یعقوب نو ملاؤن والا کون ہے دسو سارے اللہ دی قسم میرا دل کردہ میں جو میں اندر بار بار اللہ دی توحید دا جملہ پڑھا ہونا تو اڈا امام تادا ہوئے گا تسا اینڈ تے سبحان اللہ اچھی آواز نال کہہ رہی ہے تاکہ جنت دے اندر خجورام دا درخت لگ جاوے اے خوبچ سٹھن پائی یوسف پیارے نو مڑ کے نہ ویکھن پیچھے روندے ابے بچارے نو یوسف یعقوب نو ملاؤن والا کون دسو سارے جگ نو بناؤن والا کون اللہ دی ذات نے ساری دنیا دا نظام اگر چلان والا ہے کلا اللہ تو علاوہ کوئی کسے قسم دا کام نہیں کر سکدا اسی اس پروردگار نو منے ہیں کہ جدا کوئی ثانی بھی کوئی نہیں جدا کوئی اولاد بھی کوئی نہیں نہ او کسے دی اولاد ہے بڑی محبت نال سنیا دے جنت نو اللہ پاک نے بنایا ہے اور میرے نبی علیہ السلام دا فرمان اے حدیث قدسی سنیا دے حدیث قدسی دا مطلب ہے کہ اللہ پاک خود اپنے بندے نو اے پیغام دیندے نے سنیا دے درہ عزیزان من میرے مسلمان میرا رب دے پیغمبر ہونا حدیث مومن حدیثام دا احترام کرے گا اے مصور خینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو صلی اللہ علیہ وسلم ادھر گردن جھکائی ہو حدیث سن کے تے میرے نبی دی اوسے ویلے مان لینا مومن دا کام جے میرے آقا علیہ السلام دا فرمان فرمایا انا ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ بخاری صحیح البخاری انا ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا مما خلق الخلق قال من الماء کل الجنت ما بناؤها قال لبنت من فضل من فضت ولبنت من ذهب وملاتها المسک فرمایا حضرت ابو ہریرہ فرمان دینے نبی پاک علیہ السلام دے کولوں حضرت ابو ہریرہ سوال کر دینے اللہ دے نبی دی اے جنت جڑی جنت کیویں بنائی ہے اللہ نے اے دنیا دا نظام کیویں بنایا فرمایا ساری تخلیق ساری مخلوق نو ایک پانی دے قطرے چو پیدا فرمایا اللہ نے فرمایا جڑی جنت نا کل الجنت ما بناؤها فرمایا اللہ نے جنت بنائی ہے فرمایا توجہ کرنا ایک انٹ سونے دیے ایک چاندی دی لائی جہن جنت بنائی فرمایا اللہ دے پیغمبر او دا گارا کیویں بنایا آقا فرماندے نے گارا وامیلا تو فرمایا کستوری دا گارا بنایا فرمایا جڑیاں جنت دیاں کینکریاں نے نا فرمایا او بھی اللہ پاک نے یقوت دیاں بنایا تے مٹی لائیے زعفران دی فرمایا ادھے اندر آگے فرمایا آقا فرماندے نے من داخلہا ینعم والا فرمایا ہمیشہ لوگ جنت دے اندر رہنگے اے نیک عمال کرنے والے جنت اندر ہمیشہ رہنگے اے دنیا تے نمازاں پڑھنے والے ہمیشہ جنت دے اندر رہنگے اے دنیا تے زکاة دین والے تے لوگاں دے نال محبت کرنے والے ہمیشہ
جنت دے اندر رہن گے فرمایا جوانی ہوئے گی جنت اندر اے سنیا دے میرے نبی دا فرمان تساں پہلے نہیں سنیا ہوئے گا میرے آقا علیہ السلام فرمان دینے اے جوانی جنتی ہمیشہ زندہ رہن گے اے جوانی روے گی ہمیشہ جڑا جنتی بندہ ہوئے گا او دا قد بابا جی آدم جڑا ہوئے گا اے جوانی حضرت عیسیٰ ورگی ہوئے گی او دا حسن نبی یوسف ورگا ہوئے گا او دی آواز نبی داؤد ورگی ہوئے گی آمیر عبیرہ او دا دل نبی ایوب ورگا ہوئے گا تے او دی بولی محمد رسول اللہ ورگی ہوئے گی صلی اللہ علیہ وسلم اللہ دی قسم میں جدو اے حدیث پیا لکھنا سا میرا دل خوش ہو گیا جلدی نال دوبارہ سناوا اے مسلمانوں فرمایا جڑا جنت دے اندر جائے گا او دا قد بابا جی آدم جڑا ہوئے گا فرمایا او دی جوانی عیسیٰ نبی ورگی ہوئے گی او دا حسن نبی یوسف ورگا ہوئے گا او دی آواز نبی داؤد علیہ السلام ورگی ہوئے گی او دا دل نبی ایوب ورگا ہوئے گا تے او دی آواز او دیاں بولیاں نبی محمد ورگیاں ہون گیاں اے نبیاں والیاں صفتائیں ہون گیاں جنتیاں دے اندر تے میرے آقا علیہ السلام داؤ اے چوتھا حدیث سنیاں دے آقا دی فرمایا ان ابی ہریرہ حضرت عبادہ بن سامت رضی اللہ تعالی اس حدیث دے راوی فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا جدو جنت ہوئے گی جنت دے اوپر چار نہراں ہون گیاں چار نہراں ایک دودھ دی نہر ہوئے گی ایک شہد دی نہر ہوئے گی ایک پانی دی ہوئے گی ایک شراب دی نہر ہوئے گی فرمایا او دے اوپر اللہ جنت الفردوس او دے اوپر ہوئے گی میرے آقا علیہ السلام دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا بڑی محبت نال قرآن سنیا جے فرمایا او دے اوپر جنت ہوئے گی جنہوں جنت الفردوس کیا جاندہ وے اے مسلمانوں کدے واسطے ہون گیاں جڑے مومن بندے ہون گے قرآن سنیا دے دارا اللہ پاک نے قرآن اندر اس بات دا نقشہ کھچیا فرمایا آکھیا یعرف المجرمون بسیماہم فیؤخذو بالنواسی والاقدام فرمایا زواتا افنان زواتا افنان فبئی آلاء ربکما تکذبان جنت دے اندر پھل دا نام افنان ہوئے گا فرمایا فیہما عینان تجریان فرمایا او دے نیچے نہرہ ہون گیاں فبئی آلاء ربکما تکذبان اے اللہ دیاں کیڑیاں نعمتانو جھٹلائیں گا فرمایا اللہ فرمان دینے فیہما من کل فاقیہت زوجان فرمایا تیرے واسطے پاک باز بیویاں ہون گیاں اے جنت دیاں ہورا ہون گیاں فبئی آلاء ربکما تکذبان کیڑیاں نعمتاں دا انکار کریں گا فرمایا متقین علی فرش بطائنها من استبرق وجن الجنتین دان فبئی آلاء ربکما تکذبان فیہن قاصرات الطرف لم یتمسہن انس قبلہم ولا جان فرمایا فبئی آلاء ربکما تکذبان کأنہن الیاقوت والمرجان فبئی آلاء ربکما تکذبان حل جزاء الاحسان الا الاحسان فرمایا یاقوت مرجان ہر پاسے نہرہ ہی نہرہ ہر پاسے خوشبوواں ہی خوشبوواں ہر پاسے روشنائیاں ہی روشنائیاں تے تھے اللہ فرمان دینے حل جزاء الاحسان
الا الاحسان احسان دا بدلہ اسی احسان کر کے دینے احسان کنوں کیا جاندہ جڑا دنیا تے تو نمازاں پڑھدا رہے ہیں جڑیاں دنیا تے عبادتاں کردا رہے ہیں جدو سارے سو جاندے سن تے اللہ دی جنت لین واسطے مصلی تے کھڑا ہون والے وضو کر کے رب دے سامنے رون والے لوگاں غریباں یتیماں دے سر تے ہاتھ رکھن والے غریباں تے بھوکیاں نو کھانا کھلان والے صدقہ خیرات کرن والے اسی کسے دا بدلہ نہیں رکھ دے حل جزاء الاحسان الا الاحسان نیکی دا بدلہ نیکی دیتی جائے گی اے اللہ دیا بندیا اس ٹائم اللہ راضیہ آ جاؤ اے نوجوانہ کدوں آنا ہی رب دے دار تے اے رمضان تے ٹور چلے تو کدوں آویں گا اے نہ ہووے رمضان جاوے تے سارے نمازی بھی مسجداں ویران کر کے ٹور جاون اے مسجداں دیاں دیواراں پوچھن کہ نمازی کتھے ٹور گے نے نو واپس نہ جاویں اے جڑی فجر دی عادت پئیا انہوں خراب نہ کریں اے جڑی ظہر تے اثر تے مغرب عشاء دیاں عادتاں پئیاں نی انہاں نو چھڑ کے نہ جاویں رمضان تو بعد بھی نوجوانوں اے رب دے گھر کھلے رہن گے اللہ دا در چھڑ کے نہ جاویں میں رب دا واسطہ دے کے کہندا جے اے زندگی مختصر پتہ نہیں دوبارہ رمضان آنا کہ نہیں آنا کئی بندے رمضان تو پہلا اعلان مسجداں دے اندر ہویا اے فلاں بن فلاں ٹور گیا وے تے پتہ نہیں دوبارہ زندگی اندر اے گھڑیاں آنیاں نے کہ نہیں آنیاں اللہ جمیں دا گزر گیا بادشاہ قبول کر لویں اللہ جمیں دے دن گزر کے کئی بندیاں نے ہجے بھی رب کولو معافی نہیں جے منگی کئی بندیاں نے جمیں 11 مہینے گزارے رمضان دا مہینہ انجی گزار دیتا جے اے آجا کیڑے زلزلیاں دا انتظار کر رہے ہمیں کیڑے طوفاناں دا انتظار کر رہے ہمیں اے آجا اللہ فرمان دینے میرے ملن نو لگدا کرایا نہیں میں کتے دور محل بنایا نہیں اے بوے چوکی دار بھی کوئی بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ اے گل سنیا دے گل لمبی ہو گئی ہے اللہ فرمان دینے جنتی جنت اندر ٹور گئے میرے ابیرہ اللہ فرمان دینے اے جنتیوں کسے چیز دی کمی رہ گئی دے آکھیا اللہ نہیں رہ گئی کمی کوئی نہیں فرمایا ہن میں 2 چیزاں توانوں دے مانگا اے پہلی چیز سنیا دے دراؤ فرمایا اللہ کمیاں کوئی نہیں اے بادشاہ ہون کی دے میں گا فرمایا میں اللہ توانوں آج اپنا دیدار کرواں گا سبحان اللہ اور جڑا دیدار موسیٰ کلیم اللہ نو نہیں کروایا گیا میرے نبی معراج تے گئے نے دیکھ میرے اللہ دا دیدار نہیں جے ہویا صحیح حدیث امی عائشہ فرمان دیاں نے جڑا بندہ کہندا اللہ نو نبی نے ویکھیا اور بندہ جھوٹ بول داوے جنتی جنت دے اندر تے اللہ سارے پردے ہٹا دین گے اللہ سانوں بھی جنہاں نے دیدار کرنا سانوں بھی شامل کر لویں انہاں دے اندر اللہ دا دیدار ہوئے گا تے بندے دنیا دا سارا بھول جان گے اللہ پاک سامنے آ جان گے اور کیسا مندر ہوئے گا جنت دے اندر میرے ابیرہ سنیا تے اگلی حدیث آقا علیہ السلام فرمان دینے فرمایا میں دیدار اللہ دیدار کروان گے تے اگلی حدیث میرے آقا فرمان دینے فرمایا ایک جنت دی جڑی حور ہوئے گی اور جنت دی حور دا ذکر سنیا دے روزے دارو اللہ جنت دے اندر حوران دے گا فرمایا حور اتنی خوبصورت ہوئے گی ایک حور نوجوانوں ایک حور اگر زمین وال چاہتی پاوے اگر زمین ویکھے فرمایا سورج تے چاند دی روشنی میں مدم پہ جاوے اتنی خوبصورت اللہ دیاں جنتاں دے اندر حورانے فرمایا ایک حور اپنا لب تے تھوک زمین تے سٹھ دے فرمایا پوری زمین تے خوشبو
خوشبو نال زمین معطر ہو جاوے اتنی خوبصورت اللہ دی جنت دے اندر ہورا ہون گیاں اے ہورا کنہ نو ملنیاں نے جنہ نے دنیا تے رہ کے رب دی بندگی کیتی ہے ہورا کنہ نو ملنیاں نے جنہ نے دنیا تے رہ کے اپنیاں خواہشاتاں نو چھڑ دیتا رب دے سامنے سجدہ کرن والیاں نو اے ہورا اونا نو ملنیاں نے جنہ نے دنیا تے زناکاریاں نہیں کیتیاں ہورا اونا نو ملنیاں نے جنہ اپنیاں بیویاں دے نال اچھا سلوک کیتا دنیا تے جنہ نے حقوق العباد دا بھی خیال رکھیا جنہ نے رب کائنات دے حق سارے ادا کیتے نے فرمایا انہاں لوگانو اللہ جنت دے اندر ہورا دے گا اللہ اللہ بڑی محبت نال بڑے پیار نال ایک دو جملے سنیا دے اللہ دی قسم ایمان تادہ ہو جاوے گا او ہورا جنت دے اندر بڑیاں خوبصورت ہون گیاں جڑیاں روزے دارانو ملنیاں نے اللہ اللہ محبت گل سنیا جے او وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے سبحان اللہ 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 بڑی محبت دا جملہ سنیا جے حدیث دا ترجمہ تے قرآن دی آیتانوں میں ترجمہ سنیا دے بڑی محبت نال وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے کڈا سونا ویلا تے بہار ہوے گا جدو جنت وچ رب دا دیدار ہوے گا سبحان اللہ اللہ سانو میں اونا لوگاں دے اندر شامل فرمائے سنیا دے وچ وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے کڈا سونا ویلا تے بہار ہوے گا جدو جنت وچ رب دا دیدار ہوے گا اوتھے اللہ اگے اوتھے اللہ اگے جھکن والے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے پجی ہوئی مچھلی دی مہمانی ہوے گی ہمیشہ رہن والی اوتھے جوانی ہوے گی اے مومن بندہ خوش ہوندہ جنانو آج بھی جنت دی تلاش ہے جنت دی تلاش اندر مومن گناہ نہیں جے کردہ جنت دی تلاش اندر مومن اللہ پاک دیا ناو فرمانیاں نہیں جے کردہ جنت دی تلاش اندر مومن اے زنا تو باز رہندہ شراب تو باز رہندہ بے حیائی تو باز رہندہ اے ایسی زبان گندی زبان تو پاک رہندہ جھوٹ تو پاک رہندہ اللہ پاک دی حفاظت اندر نماز اندر رہندہ جنت مل جاوے اللہ اللہ جملہ سنیا جے جنہ نے جانا ہے او تے خوش ہونگے جملہ سن کے جنہ دا زین کوئی نہیں اللہ اونا نو میں لے جائے سنیا دے بڑی محبت نال پجی ہوئی مچھلی دی مہمانی ہوے گی ہمیشہ رہن والی بھی جوانی ہوئے گی زیکے مچھلی دے لذیذ تے قرارے ہونگے بچ جنتاں دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے جنتاں دے بچ عجب نظارے ہونگے فرمایا حوراں اتنی خوبصورت ہونگیاں کہ اللہ پاک نے اتنا سونا بنایا ایک بندے نو اللہ بتر حوراں دا دلہا بنائے گا تے اگلی حدیث سنیاں دے درہ بڑی محبت نال اگلی حدیث سن کے تو سائیں انشاءاللہ تو اڈا ایمان تازہ ہونا ہے تے تو سی اچھی وادنا سبحان اللہ بھی کہنی ہے سنیاں دے بڑی محبت نال عزیزان من میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا۔ اے مسلمانوں رب دا قرآن سنیا دے بڑی محبت نال اللہ کو میں دعا کرنا اللہ قرآن سنا دیاں دنیا تو لے جاوے، اللہ قرآن سن دیاں دنیا تو لے جاوے۔ اے بڑی سونی موت جے جڑی قرآن پڑھ دیاں تے پڑھا دیاں آ جاوے۔ میرے ابیرہ رب دا قرآن سنیا دے درا مالک کائنات فرمان دینے فرمایا الرحمن علم القرآن خالق الانسان، ایکو کم کرو خالق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان۔ فرمایا اللہ دیاں کیڑیاں کیڑیاں نعمتاں دا انکار کریں گا۔ آقا علیہ السلام فرمان دینے اے پہلا انعام مل گیا، دوسری گل سنیا دے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمان دینے نبی پاک علیہ السلام نے فرمایا جدو جہنمی جہنم اندر جان گے تے جنتی جنت دے اندر جان گے، فرمایا اللہ جنتیاں دے چہریاں نو چمکا کے رکھ دے وے گا۔ جنتیاں دے چہرے انج چمک دے ہونگے جویں آسماناں تے چان چمک داوے۔ اگلی حدیث آقا فرمان دینے جدو جنتیاں دے چہرے چمکن گے اللہ 72 بیویاں حوراں عطا کر دے وے گا۔ 80,000 خادم تے نوکر ایک جنتی دا جنت اندر ہوئے گا۔ 80,000 خادم تے نوکر اللہ دے وے گا تے جنتی جیڑے نے اے حدیث سن کے امام تازہ ہوئے گا۔ جنتی جیڑے نے اینا دے آلے دوالے جنت دیاں حوراں بیٹھیاں ہونگیاں تے اپنی زبان چو کہنگے یسبحون اللہ بکرتا و اسیلا، اللہ دیاں تعریفاں نبی پاک فرمان دینے کر دے ہونگے تے اگے اللہ دا قرآن سنیا دے فرمایا وَيَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ وِلْدَانٌ مُخَلَّدُونَ اِذَا رَأَيْتَهُمْ حَسِبْتَهُمْ لُؤْلُؤًا لُؤْلُؤًا منصورا۔ فرمایا جنتیاں دے جڑے پلنگ ہونگے بیڈ، فرمایا او جنت دے اندر او بڑے بیڈ ہونگے ہیرے تے سونے چاندی دے ہونگے۔ فرمایا اگلی گل سنیاں دے جڑے بچے خادم ہونگے او لال موتیاں دی طرح چمک دے ہونگے۔ میرے ابیرہ توجہ فرمایا اللہ دے پاک پیغمبر فرمان دینے اللہ پھر مخاطب ہو کے کہیں گے اے جنت دے اندر آن والے ہو اے روزے دارو ایک اور اعلان سن لو نا، اے تسی کھانا کھاو طلب کرو گے ہر چیز تواڈے سامنے آئے گی۔ اے دودھ دیاں نہراں پیاں چل دیاں نے، اے جڑا شہد دی نہر اے دے اندر ایک قطلہ بھی ایسا نہیں ہوئے گا، اے صاف شفاف نہر ہوئے گی اے جڑی شہد والی نہر۔ فرمایا جڑی شراب دنیا تے چھڑ دارے اے شراب پی لے اے دے نال تیرا دماغ بھی خراب نہیں ہوئے گا، اے دے نال تینوں نشہ بھی نہیں ہوئے گا۔ فرمایا اگلی جڑی اللہ دی خوشخبری ہے، فرمایا توانو سب کچھ کھا کے جس پرندے وال ویکھو گے روسٹ ہو کے آئے گا سامنے، سب
سب کچھ کھا کے تانوں واش روم جانا بھی نہیں پوے گا، تانوں بولو براز واسطے جانا نہیں پوے گا۔ فرمایا اللہ دے حکم دے مطابق پسینہ آئے گا، اللہ پاک آسانیاں کر دے گا۔ پسینہ بھی نبی پاک فرماندے نے خوشبو والا ہوئے گا۔ میرے ابیرہ سنے ہم دے بڑی محبت نال تے جڑیاں جنت دے اندر ہو رہا۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا نبی پاک علیہ السلام نے فرمایا جنتیاں دے سونے چہرے ہونگے، اینا دیاں اکھا انج چمک دیاں ہونگیاں جی میں بندہ سرما پاندہ تے اللہ والو سرما خود ہی پہ جاوے گا۔ فرمایا ہمیشہ تندرست رہنگے جنتی، ہمیشہ بیمار کدے بھی نہیں ہونگے جنتی، بڑھے بھی نہیں ہونگے جنتی۔ فرمایا موت بھی نہیں آئے گی جنتیانو، اللہ پاک راضی ہو جائے گا۔ اللہ پاک سوال کرنگے حال رضیتم حال رضیتم حال رضیتم، میرے تے راضی ہو جنتیوں۔ فرمایا اللہ تیرے تے راضیاں تے میرے آقا علیہ السلام فرمان دینے ایک بندہ آخری جہنم دے اندر جائے گا۔ اے حدیث سنیا دے میرے پاک پیغمبر حدیث سن کے آقا سنا کے روئی بھی جان دینے تے ہسی بھی جان دینے۔ میرے آقا فرمان دینے جہنمی جہنم دے اندر ٹور گے۔ اے مسلمانوں اے حدیث سن کے ایمان تازہ ہوئے گا۔ فرمایا جہنمی جہنم اندر ٹور گے تے رو رہے نے اللہ سانو انجام پتہ نہیں سی۔ آج بھی بندہ کہندا حضرت جی اے جہان مٹھا تے اگلا کس ڈٹھا، ویکھی جائے گی جدو موت آئے گی۔ اے نانا میرا اے ایمان بنا لے آج تو گناہ نہیں کرنا، رب جنت دا مہمان بنائے گا۔ آخری بندہ جہنم دے اندر گیا تے تڑف دا رولا پیا پاندا۔ اے میرے نبی دی حدیث حوالے دا ذمہ دارا انج صحابہ دے اندر سنائیے۔ فرمایا جہنم اندر رولا پائی جاندا اللہ بڑا سیک جہنم دا، اللہ بڑی تکلیف ہو رہی ہے جہنم دی، اللہم لا تجعلنا من، اللہ سانو جہنم دیاں سختیاں تو محفوظ فرمائے۔ اللہ منو ایک دفعہ جہنم دے کنارے تے بٹھا دے، تھوڑی دیر بعد پھر ساٹھ دے میں۔ نبی علیہ السلام فرمان دینے اللہ دا حکم آئے گا جہنم دے کنارے تے بیٹھ جاوے گا۔ جدو جہنم دے کنارے تے بیٹھے گا تے اگے بھی اندہ ایک درخت نظر آ رہے آوے، اندہ اللہ سونیا اگر تو کمیں تے میں درخت دے قریب بیٹھ جاواں، اگوں سوال نہیں کرانگا۔ اللہ بڑی خوشبو آ رہی ہے درخت کولوں، اللہ تھوڑا سا نکل جائے گا جہنم دے اندر میرا سارا وجود سڑ گیا وے۔ اللہ فرمان دینے جا بیٹھ جا اگوں سوال نہ کریں۔ اے درخت دے قریب بیٹھا تے اگے بھی اندہ ایک اور درخت نظر آ رہے آوے، اندہ اللہ سونیا ایک دفعہ میں نو او دے کول جان دے میں واپس آ جاوانگا۔ او درخت دے قریب گیا تے اگے بھی اندہ تیسرا درخت نظر آیا تے نال جنت دا دروازہ نظر آ رہا۔ آقا علیہ السلام فرمان دینے اندہ اللہ اتھے تھوڑا تھوڑا شیک پیا ہوندہ، اللہ میں جنت دے دروازے تے بیٹھا گا تے پھر میں واپس آ جاواں گا، آخری وعدہ ہو گیا۔ میرے ابیر اللہ فرمان دینے بیٹھ جاؤ اندر ویندہ اور جنتی جنت دے اندر رب دیاں نعمتاں کھارے نے۔ انشاءاللہ میرا ایمان ہے اسامی اٹھے ہونے تو سا میرے ویرانے بیٹھے ہونے کاکو انشاءاللہ میرے ابیرہ ویندہ تے رو پیاندہ اللہ سونیا ایک دفعہ میں اندر چکر لاواں سوال نہیں کرانگا، نالے ڈردہ پیاوے نالے کم دا پیا اللہ ایک دفعہ نعمتہ منوں بھی بیکھ لیندے۔ اللہ اے نیر دے قریب جانا چاہنا ماں، اللہ اے شہد دیا نیرہ بیکھنا چاہنا ماں، اللہ اے دودھ دیا نیرہ تے میں تھوڑا جیا پھر کے واپس آ جاواں گا۔ اللہ فرمان دینا تو تے کیا سی میں سوال نہیں کرانگا، اللہ ایک دفعہ منو جنت دے اندر کل دے میں جلدی واپس آواں گا۔ اے جنت دے
دے اندر گیا تے اللہ ویندے نے سارا پھردا ٹردا پیا آندا اللہ اینا رش بین جوگی جگہ بھی کوئی نہیں جگہ دے دے اللہ فرماندے نے جنہ زمین تے آسمان دا وایا وے اینی جگہ مل جاوے تے خوش ہو جائیں گا آندا اللہ سونیا اے مذاق میرے غریب نال اللہ میں تے جہنم چو نکل کے تھے آیا ایڈا وڈا مذاق فرمایا نانا میرے بندیا ہن ویکھ جنی تیری جتھے نگاہ جائے گی اے ساری جگہ تیری ہوئے گی آندا اللہ واقعی میری ہوئے گی فرمایا جگہ ویکھتے واپس آ جاؤ آندا اللہ میں واپس نہیں آنا اللہ فرمان گے تو وعدہ کیتا سی واپس آواں گا فرمایا اللہ سونیا تینوں میرا وعدہ یاد اپنا وعدہ یاد نہیں تو آکھیا سی جدوں میں جنت اندر جنوں بھیجاں گا کدی باہر نہیں کڈاں گا اللہ تو تے آکھیا سی خالدین فیہا آبادہ ہمیشہ میرا بندہ جنت دے اندر رہے گا فرمایا جا میرے بندیا آج میں تینوں معاف کر کے جنت تیرے نامے لا دیتی ہے اے جنت اللہ دی اتنی خوبصورت اے جنت دے اندر بہارا فرمایا جنتیاں نو اللہ سب کچھ مل جاوے گا آخری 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 گل ہوئے گی اللہ فرمان گے جنتیوں جاؤ میں آج تو بعد تواڈے تو ناراض کدے بھی نہیں ہوواں گا آج میں تواڈے تے راضی ہو گیا ماں تے لوگو جنتیاں نو اللہ جنت دے اندر جان تو بعد کہے گا میں تواڈے تے راضی ہو گیا ماں میں صدقے جاواں نبی دے صحابہ تو اللہ نے دنیا تے کہہ دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ فرمایا نبی دے صحابہ میں دنیا تے تواڈے تے راضی ہو گیا ماں ابو تیرے تے راضیاں عمر عثمان و علی میں تیرے تے راضیاں اللہ اللہ آخری ترجمہ سنو تے میں گل مکا دیواں جنت وچ سونے دے مکان ہون گے بنگلے محل عالی شان ہون گے جنت وچ جڑے سانو ملے روزے دارانو نیک کارانو بڑی محبت نال سخی دل بندیانو ملے جنت وچ سونے دے مکان ہون گے بنگلے محل عالی شان ہون گے بنگلے محل عالی شان ہون گے سونے سونے ہوراں تے گلمان ہون گے آقا دے صحابہ سارے ذیشان ہون گے صحابہ نال محبت کرنے والا کہ سبحان اللہ سونے سونے ہوراں تے گلمان ہون گے آقا دے صحابہ سارے ذیشان ہون گے ابو بکر و عمر علی عثمان ہون گے یاد جنہ کیتائے قرآن ہون گے محمدی اتھے سارے جوان ہون گے جیڑے جیڑے آقا دے غلام ہون گے سبحان اللہ محمدی اتھے سارے جوان ہون گے جیڑے جیڑے آقا دے غلام ہون گے اللہ سانو جہنم تو آزاد کر کے اپنی جنت دا مہمان بنائے اور لوگوں اے نہ ہوئے اتھے ترستے رہیے تے جہنم دے اندر سڑ دے رہیے اے موقع رب نو راضی کر لو آخری رات آخری روز ہے اے میں دعا کرنا اللہ پاک ساڈا اج دا اتھے جمع نہ قبول فرمائے اللہ سانو اپنی جنت دا مہمان بنا دے وے اور اسی اتنے گناہگاراں اللہ بغیر حساب دے سانو جنت دا داخلہ عطا فرما دے وے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین دے کروڑاں بندیاں دے کول پیغام پہنچ جاندا ہے کوئی فحاشی والی چیز سوشل میڈیا تے لڑکیاں ٹک ٹوکراں نے آ کے اتنی بے حیائی پھیلائی ہے جڑیاں عزت والے گھر دیاں عورتاں نے نا انہاں دا بھی ویکھ کے دماغ خراب ہو گیا کہ اے عورتاں 10 منٹ بہ کے اتنا پیسہ آندا ہے سوشل میڈیا تو سوشل میڈیا
ਇਹਦਾ ਗਲਤ इस्तेमाल ये सानू जहन्नम अंदर भी खड़ सकता है, ਇਹਦਾ सही इस्तेमाल साढ़े वास्ते जन्नत जाम दा बास भी बन सकता है। इस वक्त सब नालों ज़्यादा फितना और सब नालों ज़्यादा तकलीफ़ां ए सोशल मीडिया के जरिए साढ़े तक कोई किस नबी दे सहाबा दी गुस्ताखी पिया करदा है, नऊज़ बिल्ला कोई कुरान थले रख के उत्ते पाँव पिया रखदा है, कोई नबी पाक नू गालां पिया कढ़दा है, कोई अल्लाह नू गालां पिया कढ़दा है। ऐसे ऐसे काफर फितने साडे ते मुसल्लत हो चुके ने। मैं तुहाडे अगे एक गुजारिश करनी है, ए रमज़ान दा जुमा ए जड़ा कैमरा है ना, इहदे जरिए पूरी दुनिया ते अपना जुमा सुनिया जाता है ते पैगाम जाता है। मैनू बाहर दे मुल्कां दे अंदरों जुमे तो बाद कालां होंदियां ने, हज़रत जी तो साडा ही जुमा सुनिया। कई बंदे फैक्ट्रियां अंदर जुमा पढ़न नहीं जाते, वो जुमा सुनते हैं, उस तो बाद नमाज अदा कर लेंदे ने बाहर दियां कंट्रियां दे अंदर। मैं एक गुजारिश करनी है, मैनू 5 साल हो गए ने इत्थे जुमा पढ़ांदियां, मैं कदी तुहाडे को अपनी जात वास्ते कोई चीज़ नहीं मंगी। जदों भी सवाल किया अल्लाह के घर वास्ते, ते नबी पाक भी जो मस्जिद कुबा बनाई है तो नबी पाक ने भी सवाल किया, मस्जिद नबवी वास्ते नबी अलैहिस्सलाम ने सवाल किया, हज़रत अबू बकर ने जगह दी, सहाबा ने पैसे दिते। मैं अज दे जुमा दे अंदर एक गुजारिश करनी है, क्योंकि मैं तुहानू अपना भाई समझना, तुहाडे वास्ते मैं सफरां दे अंदर दुआ भी करना। अगले जुमा जरा ईद तो बाद जुमा आ रहा है, अगले जुमे मैं चाहना कि साडा अपना एक कैमरा होवे जड़ा इत्थे लगे, ते जड़ा जुमे दा और जलसियां दा पैगाम है सारी दुनिया तक जाए। ये कैमरा जड़ा इहदी 1 महीने दी बहुत ज़्यादा पैसे दिते जांदे ने। इहदे मैं गुजारिश करना साथी जरा उठ के 5 लाख रुपए का कैमरा, मैं 50,000 रुपया मेरे वालों होएगा, तो मैं अजे पूछया नहीं जे 2 लाख रुपया इस कैमरे दे अंदर ए हाजी डॉक्टर गुलाम मुस्तफा रामे साहब का होएगा। 2.5 लाख हो गया, तो 2.5 लाख रुपया तुसा देना है। हजे मैं एक होर गल करन लगा, मैं पूछया नहीं, मेरे वीर भोजियां तो बैठे ने, 50,000 रुपया इंशाअल्लाह रहमान भोजियां तो आ जाएगा। 2 लाख रुपया सारे साथी उठना इत्थे तावन करना। मैं अल्लाह पाक दी कसम चुके जांदा जे जिंदगी दे अंदर मर भी जाओगे ना, ए पैगाम दुनिया तक पहुंचता रहेगा। अल्लाह कब्र दे अंदर भी सुकून अता करेगा। एक बंदा पैगाम सुन के अगर नमाजी बन गया ना, तो मेरा मालिक दुनिया बेहतर कर देगा। सारे साथी उठो, बड़ी मुहब्बत दे नाल उठ के मस्जिद दे नाल तावन करो, ताकि मैं वो पैगाम जेड़ा लोगों तक पहुंचे। अगले जुमे दे अंदर इंशाअल्लाह रहमान और नवा कैमरा आएगा, ताकि ये दुनिया तक पैगाम जावे जितना हो सकता है। इस वक्त दौर अंदर सब नालों अहम जरूरत यह हुई है कि सोशल मीडिया ते अल्लाह पाक दा कुरान सुनाया जाए। कुरान की आवाज़ जितों तक जाएगी मेरा बादशाह रहमत करेगा। मेरे भाई सुफियान साहब गोजरा तो माशाल्लाह तशरीफ ले आए, अल्लाह पाक इन्हां दी मोहब्बत कबूल फरमाए। साथी जरा उठ के बड़ी मोहब्बत दे नाल तावन करो, ताकि वो 2 लाख रुपये 500 नहीं देना, 5-5 हज़ार रुपया दो, 2 लाख रुपया इंशाअल्लाह रहमान करना है, ताकि अल्लाह पाक अपनी रहमत फरमाए। अगले जुमे दे अंदर ये पैगाम दुनिया तक जाएगा इंशाअल्लाह, मेरा मालिक राजी होएगा। मैं तुहानू दोबारा नहीं जे कहना, तो ना मैं कहना माशाअल्लाह। ये 2 लाख तो लैदा लैदा 5,000 रुपया भाई साहब ने फिर दिता है माशाअल्लाह। ये 2 लाख रुपए तो लैदा 5,000 रुपया। सारे साथी उठो भाई, 1 रुपया भी किसी की जेब अंदर नहीं जाना इंशाअल्लाह रहमान। ये 1-1 रुपया तुहाडी अमानत है, तो इंशाअल्लाह रहमान अगले जुमे तक इंशाअल्लाह उम्मीद है तुसा कर देना, अगले जुमे तक ये मामला हो जाना है। सारे साथी उठो, जरा साथी जरे बाहर बैठे ने अंदर तशरीफ लाओ, कोई गल नहीं, आखिरी जुमा है माशाअल्लाह, अल्लाह मोहब्बत कबूल फरमाए। आखिरी जुमा है रमज़ान दा। ये नबी अलैहिस्सलाम ने फरमाया वो ही काम आउंदा जड़ा माल अल्लाह दे राह दे अंदर बंदा वकफ कर देवे, अल्लाह दी राह दे अंदर खर्च कर देवे। जिंदगी मौत का कोई पता नहीं। सारे साथी मुहब्बत का इजहार करो, ताकि 2 लाख रुपया आज जुमे दे अंदर हो जाएगा इंशाअल्लाह रहमान, इहदा मुल पै जाएगा। अल्लाह पाक तुहाडी मोहब्बत कबूल फरमाए। जेड़े साथी बाहर बैठे ने, बंदा झोड़ी लैके आ रहा, सारे साथी जरूर ब जरूर अज अल्लाह की रजा की खातर, अब्दुल्ला सब तो फिर जल्दी, अल्लाह की रजा की खातर कोई बंदा अज तावन तो बगैर ना जाए इंशाअल्लाह रहमान। और रमज़ान दा ये आखिरी जुमा है इंशाअल्लाह रहमान। रमज़ान के अंदर खर्च करन दा डबल सवाब हुंदा जे। और इस मजलिस अंदर कई ऐसे बंदे ने, मैनू पता है वो अल्लाह दे राह दे अंदर तावन करते हैं, किसी को दसदे ही नहीं, एक हाथ लो देंदे ने, दूजे हाथ नूं पता ही नहीं हुंदा। सारे साथी मुहब्बत का इजहार करो।
یہ اج واپسی جھولی بھر کے ہونی چاہیے انشاءاللہ الرحمن، تاکہ اے مسئلہ حل ہو جائے، اللہ پاک راضی ہو جائے گا۔ 5 سال ہو گئے نے، یہ تقریباً 20-25 ہزار روپیہ مہینے دا خرچہ ہے، وہ میں اپنے کولوں دینا، میں کدی نہیں کسی نے کیا کہ تسی ادھر پیسے دیو۔ 5 سال ہو گئے نے، میں خود ہی پیسے دینا اس چیز دے، تاکہ اے لوگاں تک پیغام پہنچتا رہے۔ سارے ساتھی محبت دا اظہار کرو، تاکہ انشاءاللہ الرحمن جڑا جتنا زیادہ تعاون کرے گا انشاءاللہ دے واسطے دعا بھی ہوئے گی۔ اللہ پاک ستیاں نبی پاک علیہ السلام دی زیارت نصیب فرمائے، سانو جہنم تو آزاد کر کے اللہ ساڑے واسطے جنت جام دے سبب بنائے۔ سارے ساتھی محبت دا اظہار کرو۔ ماشاءاللہ میرے بھائی ربانی صاحب ہی تشریف لائے نے، اللہ پاک انہاں قبول فرمائے۔ انہاں نو اج ٹائم لگ گیا ہے، ماشاءاللہ بڑی بڑا دفعہ دعوت دیتی ہے، تشریف لے آئے۔ اللہ میرے ویر دی جوانی اندر برکت فرمائے۔ پوجیاں تو احباب، مامو کانجن تو گوجرے تو بھائی سفیان صاحب تشریف لے آئے، اکاڑے تو ماشاءاللہ بھائی وقاص صاحب دے مامو قاری صاحب سجاد صاحب دے بھائی تشریف لے، اللہ انہاں قبول فرمائے۔ سب دا بیٹھنا ماشاءاللہ دیکھو کڈا سونا پیا لگتا ہے بھائی، ماشاءاللہ جزاک اللہ جی، اللہ برکت فرمائے۔ 10,000 روپیہ ماشاءاللہ بھائی ربانی جٹ صاحب نے دیتا ہے، اللہ پاک قبول فرمائے۔ یہ بھی ٹک ٹاک دے لائیو بہندے جے، انہوں نے سمجھایا ہے ماشاءاللہ، بعض آگے ٹک ٹاک دے پیسے دے رہے ہیں۔ اللہ پاک تہاڈا تعاون کرنا، سارے ساتھی ذرا جلدی نال محبت دا اظہار کرو، تاکہ انشاءاللہ الرحمن پھر دعا کروائیے، اللہ تہاڈا سب دا تعاون کرنا قبول فرمائے۔ ایک گل میں صرف کرن لگا، ایک بندہ سفر چ جا رہا سی تے انہیں ایک کوٹھی بنائی بڑی خوبصورت۔ انہیں کیا ایک بندہ ملیا، انہیں کہا یار ہے کوٹھی کادے واسطے بنا رہے ہیں؟ آندا میں ایتھے رہنا ہے۔ فرمایا دنیا تے رہن واسطے بنا لیا تے آخرت واسطے بھی کوئی کوٹھی بنائی آ۔ وہ پریشان ہو گیا، آخرت واسطے کوٹھی کیویں بن دی ہے؟ انہاں کہا فلاں جگہ تے مسجد دا کام ہو رہا، اوتھے حصہ تو پا دے تے اللہ تینوں جنت دے اندر مال دے گا۔ آندا مینوں یقین نہیں، تسی مینوں ایک پرچی تے لکھ کے دیو کہ تسی میں دنیا تے اللہ دے گھر دی ضرورت پوری میں کرنا، اللہ مینوں جنت مال دے گا۔ فرماندے نے اس امام صاحب نے لکھ دیتا من بنا للہ مسجدن بن اللہ لہ بیتن فی الجنہ۔ فرمایا دنیا تے جڑا اللہ دا گھر بناندا ہے، اللہ جنت اندر بناندا ہے۔ وہ بندہ فوت ہویا تے انہاں نے نصیحت کیتی اپنے بیٹے نو کہ آ جڑی پرچی ہے نا میرے کفن دے اندر رکھ دیا جے۔ وہ بندہ فوت ہویا، پرچی کفن اندر، جدوں فرشتے آئے پرچی جڑی ہے وہ سوال و جواب اللہ دا حکم ہویا۔ وہ پرچی اگلے دن فجر دا ٹائم ہے، امام صاحب مسجد اندر بیٹھے، نمی مسجد بن گئی، وہ اڑدی امام صاحب دی چولی دے اندر آ کے گری۔ انہوں نے دیکھیا بڑی خوبصورت رائٹنگ دا لکھیا ہویا سی کہ انہیں ایڈا خوبصورت محل دنیا تے ساڈا نہیں بنایا، جنہ سونا محل اسی انہوں جنت اندر عطا کر دیتا ہے۔ یہ اللہ پاک دی رحمت ہوندی ہے، چند پیسیاں دے عوض اللہ دے گھر دا جنت دے اندر محل مل جائے۔ اللہ پاک تہاڈا تعاون کرنا قبول فرمائے۔ جاندیاں جاندیاں ساتھی ضرور اس مرکز دے نال تعاون کر کے جایا جے، اس اللہ دے گھر دی ضرورت نو تسی پوریا کرو، میرا بادشاہ راضی ہوئے گا۔ او میرا بھائی کھڑا ہے ٹیک لا کے، اللہ پاک دے کاروبار مال جان اندر برکت فرمائے، اللہ جوانی اندر برکت فرمائے، زندہ رکھے اسلام تے، اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما دے وے، جب تک زندہ رہیے اللہ سانو ساریاں نو ایمان تے رکھے، ساڈا سب دا ایتھے بیٹھنا قبول فرمائے۔ کوئی دکھی آیا تے دکھ دور فرما، اللہ کوئی پریشان آیا بے نماز آیا اللہ پریشانیاں میں دور فرما، اللہ نماز دی توفیق عطا فرما، زندہ رکھ اسلام تے، خاتمہ ایمان تے فرما۔ انشاءاللہ الرحمن صبح عید الفطر دی نماز 7:15 تے مسجد دے اندر ادا ہوئے گی، کھڑی ہوئے گی۔ سارے ساتھی وقت دے نال تساں تشریف لے آنی ہے، میں تہاڈی خاطر ہن ایتھے رات رہنی ہے تے صبح عید پڑھا کے واپسی جانی ہے، نہ ہوئے تسی مینوں نظر ہی نہ آو۔ سارے ساتھی وقت نہ سویرے آؤ کہ نہ آکھو ذرا انشاءاللہ۔ اور مسیتاں اندر باہر چوکاں اندر بڑا رش ہوندا ہے، اے اللہ دا گھر ہے، اے تساں آباد کیتا ہے تے صبح بھی کرنا جے انشاءاللہ الرحمن۔ آؤ گے نا انشاءاللہ، آکھو انشاءاللہ سارے ساتھی تشریف لے آیا جے، انشاءاللہ صبح ملاقات ہوئے گی انشاءاللہ الرحمن۔ 7:15 تے عید دی نماز کھڑی ہوئے گی انشاءاللہ۔ اللہ پاک تہاڈا سب دا انہاں قبول فرمائے۔ مینوں خوشی ہوندی ہے تانوں مل کے، تانوں ویکھ کے، اللہ تہاڈی زندگی دے اندر برکت فرمائے، دنیا آخرت بہتر فرمائے۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا
ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا اللہ سانو منگنا نہیں آیا سانو معاف فرما اللہ سونیاں سی گناہگاراں تیرے بندیاں تساں آکھیا انسان بشر گناہاں دا پتلا بادشاہ سی قراری مجرم معاف فرما اللہ سونیاں جے تساں سانو معاف نہ کیتا اللہ کوئی گناہ ایسا نہیں جڑا سی نہیں کر دے بادشاہ تینوں تیری شان شہید واسطہ ہی معاف فرما اے میرے مولا سونیاں بادشاہ اللہ سونیاں میں التجا کرنا اللہ سنو رمضان تو بعد بھی صف اول دا نمازی بنا اللہ موت نہ آوے ادوں تک جدوں تک اسی صف اول دے نمازی نہ بن جائیے با جماعت نماز دا شوق پیدا فرما اے میرے مولا اس مجلس اندر عید آ رہی ہے جنہاں دے ماں باپ فوت ہو گئے قبرانو جنت دا باغ بنا اللہ عید والے دن اپنے پیاریاں دیاں کئی قبراں تے جا کے روندے نے اللہ اسی دعائی کر سکنے بادشاہ اج جڑے ساڈے سو خوشی دے اندر شامل نہیں ساڈے وڈیاں دیاں قبراں نو جنت دا باغ بنا اللہ ساتھ انہاں نو دفن کیتا تیرا فیصلہ من کے جنہ تو بغیر زندگی نہیں سی لنگ دی اللہ تیرا فیصلہ اللہ ساڈے جنہ دے والدین فوت ہو گئے قبرانو حد نگاہ تک وسیع فرما یتیماں دی کوئی عید نہیں ہوندی بادشاہ جنہ دے امی ابو آگے قبرانو حد نگاہ تک وسیع فرما اللہ پتہ نہیں دوبارہ رمضان زندگی اندر اونا کہ نہیں اونا بادشاہ سنو سارے انو معاف فرما اے میرے بادشاہ اللہ سونیاں بادشاہ ساڑے دل دیاں نیک تمنا حاجات پوریاں فرما اللہ سونیاں میریاں ماما بہنا بھی آئیاں نے بادشاہ دل دیاں نیک تمنا خواہشات پوریاں فرما دلان دے راز جانن والے بادشاہ ساڑے دل دیاں نیک خواہشات پوریاں فرما کوئی بیٹیاں والا آیا اللہ بیٹیاں دے نصیب چنگے بنا اللہ بیٹیاں دی دیانی تے نصیب بھی چنگے بنا اے میرے مولا کریم سے سال اپنے کر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما مسجد نبوی دیاں زیارتہ نصیب فرما اللہ مسلمانہ دی خوشی دا دن عید دا دن آ رہا ہے اللہ اپنی رحمت دے نال میرے ویران دیاں خوشیاں دے اندر مزید اضافہ فرما اللہ سونے جناج تکاف کیتا ہے اٹھنا بادشاہ انہاں دے عبادت قبول فرما 10 دن جاگنا قبول فرما اللہ امت مسلمان جتے جتے مومن مسلمان ہسپیٹل اندر بیمار نے اپنی رحمت نہ شفاواں عطا فرما ساڑے ملک پاکستان دے حالات بہتر فرما اللہ سونیا یہود اور کافرانو تباہ و برباد فرما مسلمانہ مجاہدین اسلام نو غلبہ نصیب فرما اے میرے مولا کریم بادشاہ سونیا ساڑے چکے ہتھاں دی لاج رکھی مسجد جو نکلن تو پہلا سانو ساریاں نو معاف فرما اللہ اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما اللہ میرے ویر جس علاقے جو تیرے دین دی محبت قرآن دا پیار لے کے بیٹھے نے جتو آئے نے قدم قدم تے گناہاں نو معاف فرما کے نیکیاں اندر تبدیل فرما اللہ سونیاں بادشاہ جدا سننا سنانا قبول فرما جہنم تو سانو ساریاں نو آزاد کر کے اپنی جنت دا مہمان بنا اللہ قیامت والے دن جے تو سانو جنت نانا دیتی عزیز ذلیل ہو جانا ہے اللہ تیرے نبی سچے دی امت بادشاہ سانو بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرما اللہ بغیر حساب دے لے جائیں سانو پتہ ہے ساڑے گناہ کیویں دینے ساڑیاں راتاں دن کیویں دینے اللہ جے حساب والے پیسے اسی آئے اللہ سونے اتنے گناہ نے اللہ بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرما اللہ جنت اندر اپنا دیدار نصیب فرما
اللہ خواب اندر نبی محمد رسول اللہ دا دیدار نصیب فرما، ہمیشہ سچ بولن دی توفیق عطا فرما۔ اللہ جتنے یتیم عید والے دن اللہ سونے انہاں دی آپ مدد فرما۔ عید آ رہی ہے، یتیماں دے سر تے ہاتھ رکھن والا کوئی نہیں ہوندا، بادشاہ اپنی رحمت دے خزانیاں چوں مدد فرما۔ اللہ میرے ویر جڑے پوجیاں توندے نے بادشاہ اپنے اس پنڈ تے اپنی رحمتاں دا نزول فرما۔ میرے بھائی سفیان صاحب گوجرے تو آئے، اللہ بھائی اکاڑے تو تشریف لے آئے، رائے پور تو تشریف لے آیا، انہاں قبول فرما۔ اللہ سونے میرے بھائی ربانی جٹ صاحب دی امی نو صحت علی ایمان علی لمبی زندگی عطا فرما۔ اللہ سونے بادشاہ میرے بھائی سجاول دے ابو دی قبر نو جنت دا باغ بنا، والدہ نو صحت علی ایمان علی لمبی زندگی عطا فرما۔ اے میرے مولا جنہیں بے اولاد نے صاحب اولاد بنا، اگر تو نے ہمارا مقدر نہ بدلا، یہ در کس لیے ہے، یہ گھر کس لیے ہے؟ اللہ تیرے دیوانے اگر یوں ہی لوٹ جائیں، بتا تیری نظر کرم کس لیے ہے؟ اللہ جو منگے بھی عطا فرما، جو نہیں منگ سکے بن منگے عطا فرما۔ اللہ سونیا جنہ جنہ نے تاون کیتا اللہ انہاں دے دونوں جہان بہتر فرما۔ اللہ سونیا ساڑے دل دیاں سا امیداں پوریاں فرما۔ ربی غفر ورحم وانت خیر الراحمین، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد والہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔